इस्लामी वज़ाइफ और इस्लामी मालूमात के लिए हमारे इस चैनल को सब्सक्राइब ज़रूर कर लें और साथ में बेल आइकॉन को लाजमी प्रेस कर लें ताकि हमारे हुदुल्लिन्नास चैनल का हर नया आने वाला वीडियो आपके मोबाइल में बआसानी आप तक पहुँच सके। अल्हम्दुलिल्लाहि नहमदुहु व नस्तईनुहु व नस्तगफिरुहु व नु'मिनु बिही व नतवक्कलु अलैहि व नऊज़ु बिल्लाहि मिन शुरूरि अनफुसिना व मिन सय्यिआति अअमालिना मन यहदिहिल्लाहु फला मुज़िल्ल लहु व मन युज़लिल्हु फला हादिय लहु वअशहदु अल्ला इलाहा इल्लल्लाहु वहदहु ला शरीक लहु वअशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु अम्मा बअदु फ़इन्न खैरल हदीस किताबुल्लाह व खैरल हदी मुहम्मदिन सल्लल्लाहु अलैहि वसल्लम व शर्रल उमूरि मुहदसातुहा व कुल्लु मुहदसतिन बिदअतिन व कुल्लु बिदअतिन ज़लालतिन व कुल्लु ज़लालतिन फिन्नार। अल्लाहुम्मा सल्लि अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा सल्लैता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद। अल्लाहुम्मा बारिक अला मुहम्मदिन व अला आलि मुहम्मद कमा बारकता अला इब्राहीम व अला आलि इब्राहीम इन्नका हमीदुम मजीद।
رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إذا زلزلت الأرض زلزالها وأخرجت الأرض أثقالها إذا زلزلت الأرض زلزالها جس وقت زمین نو پورے زور دے نال ہلا دتا جائے گا وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا اور زمین نکال دے گی جو کچھ دے اندر ہے سامعین محترم اللہ رحیم و کریم دی بابرکت کتاب مبین دے وچوں جس پر رحمت مقام ذیشان دا ترجمہ میں اس وقت عام فہم خدا داد زبان دے نال پیش خدمت کیتا ہے پہلے اس مقام دی پہچان فرما لینا اے مقام عالی شان اللہ مالک العلام دی برحمت کتاب دا 30واں پارہ سورت دا نام سورۃ الزلزال اللہ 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 والو اج دے خطبہ جمعہ دے اندر جو میں مضمون تواڈے گوش گزار کرنا چاہنا وہ ہے اللہ دی پکڑ بڑی سخت ہے عزیز ساتھیو پچھلے خطبہ جمعہ دے اندر یہ میں تواڈے نال وعدہ کیتا سی کہ آئندہ خطبہ جمعہ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ دی سیرت دے انشاءاللہ بیان کریں گے لیکن چند دن قبل
جیڑا ایک زلزلہ آیا ہے اور وہ زلزلہ آزاد کشمیر دے اندر، میرپور دے اندر، گجرات، جہلم، سیالکوٹ، فیصل آباد، لاہور اور دیگر جگہ تے آیا ہے، اور اس زلزلے نے زمین نو ہلا کے رکھ دیتا ہے۔ اور اس تو قبل بھی کئی مرتبہ یہ زلزلے آندے رہے مختلف مقامات دے، اور جیڑا زلزلہ سن 2005 دے اندر کشمیر دے علاقے دے اندر اور خصوصاً راولہ کوٹ اور دیگر مقامات تے اس زلزلے نے تباہی مچا دیتی، تو قرآن دے او پروانے ہو آج دے خطبہ جمعہ دے اندر میں یہی دسنا ہے کہ رب دی پکڑ بڑی سخت ہے۔ رب جدو پکڑن تے آئے تے ایک سیکنڈ نہیں لگاندا، اور پھر اللہ عظیم البرتر نے اعلان کر دیتا ہے، فرمایا ما اصاب من مصیبت الا باذن اللہ، یہ سب کچھ تواڈے ہتھاں دی کمائی ہے، گویا کہ تواڈے اعمال دا نتیجہ ہے، اور رب یہ زلزلے بھیج کے تے سانو وارننگ دے رہا ہے کہ اجے بھی اپنے آپ نو سنبھال لو اور اپنے اعمال نو درست کر لو۔ اگر اعمال نو درست نہیں کرو گے تے پھر میں رب پکڑن وچ دیر نہیں لاواں گا، میری پکڑ بڑی سخت ہے۔ عزیز ساتھیو، دعا کرو اللہ اپنی رحمت دا ساڈے تے نزول کرے، اور اللہ انہاں ازمائشاں اور انہاں امتحانات کو لو اللہ تو سانو محفوظ رکھی، اور قرآن دے ہو پروانے ہو آؤ ذرا غور کر لو، میرے تے تواڈے پیرو مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا جدوں اے 5 چیزاں میرے مصطفیٰ نے وہ 5 چیزاں گنا دیتیاں نے، فرمایا اے 5 چیزاں جن دی اندر آ گئیاں، اور جدوں اے 5 چیزاں عام ہو گئیاں تے پھر اللہ دا غضب
تے اللہ دا قہر اور اللہ اپنا عذاب بھیج دیندا ہے، او پاویں زلزلے دی شکل اندر ہوئے اور او پاویں کسے بیماری دی شکل اندر ہوئے، او پاویں طاعون جیسی بیماری دی شکل اندر ہوئے، او پاویں قحط سالی دی شکل اندر ہوئے، رب پھر پکڑن تے دیر نہیں کردا۔ اے بچیاں نو جا کے خاموش کرا دیو، اوپروں بچیاں نو خاموش کروا جا کے۔ 5 چیزاں میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو اے 5 چیزاں عام ہو جان گیاں ادو پھر زلزلے آن گے۔ یہ 5 کیڑیاں نے ذرا نوٹ کرنا۔ سب تو پہلے بے حیائی دا عام ہو جانا۔ نمبر 2 فرمایا ناپ تول دے اندر کمی کرنا۔ نمبر 3 رب نے مال دیتا ہے لیکن مال دے وچوں زکات نو ادا نہ کرنا۔ نمبر 4 اللہ اور اس دے رسول دے عہد نو توڑنا۔ اور نمبر 5 انصاف عدالتاں دے وچوں ایک قاضی اور جج انصاف نہیں کرنگے بلکہ جیڑے فیصلے سنانگے او بد نیتی تے ہونگے، جیڑے فیصلے سنائے جانگے اور رقم لے کے لکھا روپیہ لے کے اللہ معاف فرمائے جیدہ حق کے انہوں حق نہیں دیتا جائے گا، یعنی فیصلے جیڑے نے انہاں چ ڈنڈی ماری جائے گی اور فیصلے جیڑے نے وہ انصاف تے نہیں کیتے جانگے۔ اے 5 چیزاں میرے مصطفیٰ نے فرمایا جدو عام ہو جان گیاں ادوں پھر رب دے عذاب دا انتظار کرے آجے، ادوں پھر رب جیڑا تواڈے تے رحمت نہیں بلکہ رب دا قہر نازل ہوئے گا، رب دا عذاب نازل ہوئے گا، اور ادوں پھر زلزلے جیڑے نے او آن گے۔ آؤ ذرا غور کرو تے ذرا اپنے اپنے گریبان اندر جھانک کے ویکھو، اے جیڑیاں 5 چیزاں آمنہ دے لال نے بیان کیتی ہیں، کیا آج اے 5 چیزاں تے عمل درآمد ہو رہے ہیں؟ غور کرو ذرا۔ بے حیائی عام ہو چکی ہے، فحاشی عام ہو چکی ہے، اللہ میری توبہ ثم اللہ میری توبہ۔ اور فحاشی نو انہاں نو اتار دے نیچے، انہاں نو اتار دے، بار بار شور کر رہے ہیں، انہاں نو اتار دے نیچے۔ عجیب بات ہے، پتہ نہیں کیسے لوگ نے فرمایا کہ فحاشی عام ہو جائے گی، بے حیائی عام ہو جائے گی، بدکاری عام ہو جائے گی، اور بدکاری کرن لگیاں شرم محسوس نہیں کیتی جائے گی۔ اللہ معاف فرمائے۔
اج غور کرو تے دیکھو ہاں کوئی گلی محلہ بچیا ہے اج فحاشی اور یعنی دا بازار گرم ہو چکے ہے. کوئی محلہ ایسا نہیں جتھے بدکاریاں دے اڈے موجود نہ ہون, جتھے بدکاریاں نہ کیتیاں جاندیاں ہون. کوئی ایسا شہر, کوئی ایسا قصبہ, کوئی ایسا علاقہ نہیں کہ جتھے بدکاری نہ ہو رہی ہوئے اور جتھے بدکاری دے اڈیاں نو قائم نہ کیتا جا رہا ہوئے. اور خدا دی قسمیں ہونتے حکومت جیڑی ہے, حکومت خود اینا ظالمانوں اور اینا بے حیا عورتانوں خود تحفظ فراہم کر رہی ہے اور خود بدکاری دے اڈے ایک قائم کر رہی ہے, خود بدکاری نو دعوت دیتی جا رہی ہے. میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جدو بے حیائی عام ہو جائے گی ادو کی ہوئے گا؟ زلزلے آؤں گے. کی ہوئے گا؟ زلزلے آؤں گے. ادو رب دا قہر نازل ہوئے گا, رب دا عذاب نازل ہوئے گا. اور نمبر 2, ناپ تول دے اندر کمی کیتی جائے گی. جدوں کوئی چیز لینی ہے ادوں بھی ڈنڈی مارنی, تے جدوں تول کے چیز دینی ہے ادوں بھی ڈنڈی مارنی. یعنی ناپ تول دے اندر فرمایا جدوں کمی آ جائے گی, ناپ تول دے اندر کمی واقع ہو جائے گی, ادوں پھر اس دکان تے رحمت نہیں آئے گی. اے دکان, اے کاروبار, اے فیکٹری, او میاں اے کارخانہ تباہ ہو جائے گا, برباد ہو جائے گا. اور پھر ادوں جدوں ناپ تول دے اندر کمی کیتی جائے گی ادوں رب دی طرف رحمت دا انتظار نہ کرے آجے بلکہ رب دے عذاب دا انتظار کرے آجے. میرے بھائی, میرے برادر, اج ویکھو ہاں اج ساڈے دکاندار پائی, میں بڑی معذرت نال, سارے ایک جیسے نہیں, لیکن 100 دے وچوں 90% ایسے دکاندار نے کہ جیڑے ناپ تول دے اندر واضح طور تے کمی کر رہے ہیں. اب بازار دے اندر چلے جاؤ, چیز خریدنی ہے, ایتھے خدا دی قسم یا مرگی والا پھٹا ہے نا, اندے تے ہی چلے جاؤ نا مرگی لین واسطے, تے انہوں ذرا گھر لے آ کے تولو. اگر کلو لے کے آیا ہے گھر آؤندیا 3 پا ہو جائے گی. بازار دے وچوں دکان تو چینی خرید کے لے کے آیا ہے, کوئی سودا سلف لے کے آیا ہے, 1 کلو لے کے آیا, راہ آؤندیاں گھر آ کے انہوں تول کے دیکھنا 3 پا رہ جائے گی. ناپ تول دے اندر کمی, فرمایا ادوں عذاب آئے گا, ادوں زلزلے آن گے, ادوں رب دا قہر آئے گا. میرے بھائی, میرے برادر. اور تیسرے نمبر دے آقا علیہ السلام نے فرمایا کہ مال رب نے دیتا ہے, اس مال چوں زکات نہیں دیتی جائے گی. ذرا غور کرو, دیکھو تے صحیح, آج انہاں کشمیریاں تے حالات, آج جہلم والیاں تے, اور جنہ دا مکان ڈگ گئے, جنہ دی پراپرٹی گر گئی, جنہ دے کارخانے, جنہ دیاں بلڈگاں گر گئیاں, اور جنہ اپنے ہتھی اپنے جوان پتران دے اپنے اس مکان چو جنازے کڈے, جنہ خود اپنی بیوی نو او ملبے تھلوں کڈیا, جنہ نکے نکے معصوم بچیاں نو اس ملبے تے تھلوں کڈیا, آج اونا تے اے وقت آیا ہے, تے کل اے وقت ساڑھے تے آن لگیاں بھی دیر لگے گی. اے وقت ساڑھے تے بھی آ سکتا ہے, لیکن اسی اس دے آن تو پہلے استغفار کر لئیے, توبہ کر لئیے, اپنے رب نو راضی کر لئیے, ورنہ
ان بطش ربک لشدید، رب دی پکڑ بڑی سخت ہے، تے جدو رب پکڑن تے آئے پھر رب نہیں ویندا اے نیکوکار ہے، رب نہیں ویندا اے جناب اے فلاں آدمی ہے، رب نہیں ویندا اے چودھری ہے، رب نہیں ویندا۔ میرے بھائی میرے برادر، جدو مال دے وچوں زکات نہ دیتی جائے ادو پھر زلزلے آیا کردے نے۔ اور نمبر 4، جدو اللہ تے او دے رسول دے عہد نو پامال کر دیتا جائے، عہد نو توڑ دیتا جائے، قرآن حدیث دی صریحاً مخالفت کیتی جائے، قرآن و حدیث نو سمجھن دے باوجود قرآن و حدیث دی مخالفت کیتی جائے، اے پتہ ہون دے باوجود اے چیز اسلام دی اندر منع لیکن انہوں سینہ زوری دے نال کیتا جائے، جناب پتہ ہون دے باوجود کہ فحاشی اور یعنی جیڑی ہے اسلام نے اجازت نہیں دیتی، پتہ ہون دے باوجود اگر اسی فحاشی کرانگے، فحاشی اور بدکاری کرانگے تے پھر رب دا عذاب آیا کرتا ہے، پھر زلزلے آیا کردے نے۔ اگر سب کچھ سمجھن دے باوجود کہ اسلام نے منع کیتا ہے، اینا واجے گاجیاں تو اسلام نے منع کیتا ہے، تے اسی شادی ویاہ دے موقع تے جناب کنجر نچائیے، اسی شادی ویاہ دے موقع تے پانڈ نچائیے، اسی شادی ویاہ دے موقع تے خسریانوں نچائیے، اسی شادی ویاہ دے موقع تے اسلام دی مخالفت کریے، قرآن حدیث دی مخالفت کریے، سب کچھ جانن دے باوجود، سب کچھ سمجھن دے باوجود۔ پھر عزیز ساتھیو، رب دی پکڑ جیڑی بڑی سخت ہے، تے جدو رب پکڑن لگیاں پھر دیر نہیں جے کرتا، رب پکڑن لگیاں دیر کرتا نہیں، جدو دے عہد نو پامال کر دیتا جائے۔ میرے بھائی میرے برادر، اور 5ویں نمبر تے لوگ عدالتاں چ جاندے نے انصاف مل جائے، تے جدو عدالتاں دی اندر ہی جیڑے قاضی القضاء نے، جیڑے جج نے، جدو او عدالتاں دی اندر بیٹھ کے انصاف دا قتل کرنگے، اور جیدہ رائٹ بند ہے، جیدہ انصاف، جیدہ حق بند ہے، او دے حق نو غضب کیتا جائے گا، جدو